الحمد لله على نعمائه الشاملة وآلائه الكاملة والصلاة والسلام على أشرف الأنبياء أفضل الأنبياء مصدق الأنبياء محمد المصطفى والصلاة والسلام على آله المجتبى وأصحابه الوفا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال أبو هريرة رضي الله تعالى عنه إني رأيت رسول الله صلى الله عليه وسلم أي في طريق المدينة وهو حامل الحسين ابن علي ابن أبي طالب أو كما قال وقال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی ہی عقیدت اور مودت نال درود اسلام سارے سنگی اچھی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھو سارے درود الصلاۃ والسلام علیک یا اچھی پڑھو الصلاۃ والسلام علیک یا اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد لاتعداد درود پاک با حضور سرور انبیاء شافع روز جزا احمد مجتبی جناب محمد مصطفی علیہ تحیت و ثنا پیش کرنے تو بعد زیب مسند صدارت و سیادت صاحبزادہ والا شان صاحبزادہ اخندزادہ پیر سید فاروق بدر محی الدین صاحب زید مجدہو کثیر التعداد سادات اعظام علماء کرام میرے دامنے یمین و یسار دے اندر تشریف فرما نعت خوانان حضرات بھی تشریف فرما نقیب بافل بھی تشریف فرما اللہ تمام دی حاضری اپنی بارگاہ دے اندر قبولیت دے درجے نال نوازے بولو سارے آمین حضرات گرامی قدر محفل دے اندر پہنچن تو پہلے فرمائشاں دی ایک لسٹ میرے تک پہنچ چکی ایتھے بیٹھ کے بھی کئیاں دوستاں نے کرنا دے وچ آ کے فرمائشاں کی دیا مگر میرا لبے لبا پھر بھی وہ ہی رہے گا جو شاہ صاحب نے میرے ذمہ موضوع لگایا اسی اہل سنت والجماعت سانو اس گل تے فخر ہے سارے ایک وری اللہ دا شکر ادا کرو اسی سنیاں سب بولو الحمدللہ سارے بولو جنہ دی توجہ میرے وال نہیں اچھی بولو سبحان اللہ پتہ لگ گیا میرے میں کہ جنہ دی توجہ نہیں ہوا دینے سبحان اللہ ان جنہ دی توجہ ہے ہاتھ چوکے بولو سبحان اللہ لو جی ان سارے ہاں دی توجہ میری طرف روے انتظامیاں خموشی دنال جڑے کم کرنے نے بس کرو اسی اہل سنت والجماعتاں سن اس گل تے ناز بھی ہے سن اس گل تے فخر بھی ہے کئی لوگ
بڑا ذکر کر دینے ہیں مگر آل دے ذکر دی آڑ دے وچ حضور دے صحابہ دی توحید کر دینے ہیں اور کئی ایسے بدبخت تانوں ملن گے جڑے صحابہ دے نعرے دے بڑے مار دینے مگر آل دی گل آئے تے انج جی میں سب سونگ گیا آل دی گل آئے تے اوتھی مر جاندے اسی سنیاں اسی ہر اس چیز دا احترام اور ادب اپنے آپ تے لازم اور واجب سمجھنے ہاں جدی نسبت مدینے دے تاجدار دے نال ہو گئی ہن اے خود غور کرو جڑے سنی کدو نو کدو شریف نہیں بول دے کدو نو صرف کدو نہیں بلکہ کدو شریف کہہ کے پکار دے نے حضور دی ازواج دا کتنا ادب کردے ہون گے جڑے سنی حضور دی مبارک جوڑیاں نو نعلین شریف پہن کہہ کے پکار دے نے حضور دے حسنین نو کتنا پیار کردے ہون گے جڑے سنی مدینے دی طریق نال اتنا پیار کردے نے آندے نے سارے جگ نالوں لگدیاں نے چنگیاں مدینے دیاں پاک گلیاں جڑے نبی دی مدینے دی طریق نال اتنا پیار کردے نے حضور دے غلام صدیق نال کتنا پیار کردے ہون گے تسا جملہ ضائع کر چھڑے اونچی بولو سبحان اللہ حضرات گرامی قدر اسی آل مصطفیٰ دے وی نوکر اصحاب مصطفیٰ دے بھی نوکر آؤ تھوڑی جی نشست دے اندر میں ساری آل دا بھی تذکرہ نہیں کر سکتا تے سب صحابہ دا بھی ذکر کرنے تو کاسے رہا مگر آل بچوں میں ایک ہستی دا چناؤ کرن لگا اور صحابہ بچوں میں ایک ہستی دا چناؤ کرن لگا آل بچوں جس ہستی دا میں ذکر کرنا چاہنا او ہستی دا نام نبی دے دل دے چین اچھی سبحان اللہ اے پار لے بدے کو نہیں اگنا تسی بولنے اچھی بولو سبحان اللہ نبی دے نور این ساڑے دکھی دیلا دے سکھ دے چین حضرت امام علی مقام جناب امام حسین آپ دا تذکرہ اور نال نال خلیفہ بلا فصل امام الصحابہ خطیب صحابہ حضرت جناب ابو بکر صدیق دا تذکرہ کرنا چاہتا ہے ہون میں ویکھن لگا تسی بے شک بولو یا نہ بولو اسٹیج والے نو جنہ نو موضوع پسند ہے سر اٹھا کے ہاتھ چوکے بولو سبحان اللہ بالکل میں اس گل دا گاہ کہ نہیں کہ چپ کی تھی تقریر سن چڑے تو سنا چڑے نہیں بولو تھوڑا جا جال ذوق پیدا ہوتا ہے پتہ لگ دے بھی بندہ کوئی گل سن دے پیا سمجھ دے پیا کوئی داد سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ کہنا چاہی دے حوصلہ افزائی ہوں دیئے پھر بولو سبحان اللہ این نا دی سنت ادا کر دے اور تسی بھی بولو سبحان اللہ آؤ حضرت گرامی قدر حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دے متعلق جڑی میں حدیث پاک پیش کی تھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ انی رأیت رسول اللہ فی طریق المدینہ ابو ہریرہ فرماتے ہیں کہ ایک دن میں مدینہ دی گلی دی اندر مدینہ دے تاجدار دی زیارت کی تھی یا اللہ جڑے نہیں بول دے مدینہ دی گلی دی زیارت عطا فرما جڑے بول رہے نے مدینہ دی گلی دی زیارت عطا فرما مدینہ والے دے علی دی زیارت عطا فرما حضور نے مدینہ دی گلی دے اندر چہل قدمی کی تھی وَهُوَ حَامِلُ الْحُسَيْنِ ابْنِ عَلِي ابْنِ عَبِي طَالِب مگر حالت اے دے میری سرکار نے جناب حسین نو اپنے قدمیاں دیتے چکے ہیں اے چھوٹا جملہ نہیں کہ نبیاں دے نبی نے حسین نو قدمیاں دے چکے ہیں بھئی نبیاں دے امام نے شہیدہ دے امام نو قدمیاں دے چکے ہیں مدینہ دے سلطان نے کربلا دے سلطان نو قدیاں دے چکے ہیں آج لوگ آنے نے فعل الحکیم لا یخلو عن الحکمہ حکیم کم کرے او دے ہر کم دے اندر حکمت دیئے میں آکھاں گا ممکن ہے حکیم دے کم وچ قبلہ حکمت ہووے یا نہ ہووے پر جڑا کم نبی کرے او دے وچ حکمت ہووے ہی ہووے اور جے سبحان اللہ اچھی اکھو تو میں حکمت بیان کرا حفظہ بادی رانگے چھے تھوڑا جب اس ہونڈا لے پہ دی پہ ترکڑی مولو
میرے نبی نے حسین نو کدیا دیتی چکیا مدینے دی گلی دی اندر میرے نبی نے حسین نو کدیا دیتی چک کے ساڑی سنیا دی نبی نے تربیت کی تھی نبی نے اپنی امت نو سبق دیتا نبی نے اپنی امت نو درس دیتا عظمت آل نبی بڑی بڑی مہربانی مل کے سارے پڑھو عظمت آلِ نبی بھول نہ جانا نہیں کم پڑے گا سن آپ سب بات یہ بیماری ہے جنہ چل مجمع نہ بولے تھا جی بولتے ہی نہیں بولے جانتے ہی نہیں کو میرے کان بھی ٹھیک کرو تھے میں بھی توڑے بھی ٹھیک کرا بولو یار اچھی بولو سبحان اللہ اچھا نبی دی آل دا ذکر ہے حضور نے فرمایا جیڑا بندہ میری آل نہ محبت کرے وہ ان کی سمجھے جی میں محمد نہ محبت پہ کر دا ہے مل کے سارے نبی دی محبت میں جو بھی کے پڑھو عظمت آلِ نبی بھول نہ جانا میں تواٹے تھی راضی ہے مگر اچھی بولو عظمت آلِ نبی چونکہ نبی پاک حسین دی سواری بڑے نے فلہذا کوئی بھی جانور حسین دی سواری بڑے او بڑی شان والا ہے تے اسی مننے ہیں جیڑی چیز تے بھی حسین نے سواری کیتی او بڑی شان والی ہے اسی مننے ہیں جس ڈاچی تے حسین سوار ہوئے او ڈاچی بھی شان والی جس گھوڑے تے آپ سوار ہوئے او گھوڑا بھی شان والا کربلا دے اندر مرتجز زلجنہ بھی تھے آپ بیٹھے ہو مرتجز زلجنہ بھی شانوار مننے ہیں نا سارے ساڑا عقیدہ ہے مگر اگوڑ پیلیاں نا عقیدہ سن تو وہ جو ہے میرے اندر اگو ساڑے سکیاں نا کچھ عقیدہ ہے کچھ سکیاں نا او اج شبیح زلجنہ نکال دے تجربہ کر کے بیکھو کوئی بندہ شبیہ دے تھلیوں پہ لگ دے اختلاف نہیں کرنے گا میں فساد واسطے نہیں اتحاد واسطے گل کرنے لگا یہ ذہن نہیں سکنا اگے تھوڑے سے اپنے یا رولے نے جننے کو مسائل اکٹھے ہو کے بہ سکنے ہیں بہنا چاہیے کہ کوئی نہ آؤ بہت یہ فکر کے اج لگی آنے نے جیڑی چیز حسین دی سواری بڑی او بڑی شانہ والی ٹھیک ہے جی من لے سواری ہون لے کے
کوئی اُدھے طواف کرتا ہے کوئی اُدھے منہ چومتا ہے کوئی اُدھے کھر چومتا ہے کوئی اُدھے لگامہ چومتا ہے میں پوچھا کیوں چومنے اخے جی حسین دی سواری دی شبیہ حسین دی سواری دی کافی ہے حسین دی سواری دی نقل ہے حسین دی سواری دی نقل ہے میں کہ حسین کون ہے اخے جی حسین نبی دا نواس ہے حسین نبی دا دودھرا ہے میں کہ ذرا تو جی بھی آنکھ کھول کے ویکھ اختلاف مک جائے گا نبی دے دودھرے دی سواری نالے نہ پیار کرنے ایدے پیر بھی چمنے ایدے کھور بھی چمنے ایدیاں لتاں بھی چمنائے ایدی پوشل بھی چمنے ایدیاں لگامہ دے موں بھی چمنے نبی دے دودھرے دی سواری دے نال اینا پیار کرنائے نبی دے دودھرے دی سواری دی نکل نالے نا پیار کرنے او کدی نانے دی سواری جنابِ صدیق دا بھی عدم کر لیا کر تینوں دودھرے دی نکل سے یادے اخے جی تسی بھی چمو میں کہا بالکل میں تیارا میں اس نکل لوں چم لمانگا میں دودھرے دی نکل سواری نوں چم لمانگا تو نبی دی اصل سواری نوں چم لے سبحان اللہ اوچی بولو ہن دل خوش ہوئے اختلاف مکدہ کے کوئی نہ میں نبی تسی نکل نوں چمو تسی اصل نوں چمو اسی نکل نوں چمانگے اختلاف تے ختم ہوندا ہے اب حضرات گرامی قدر اخے جیو کی میں سواری میں کہیں کھجل دی رات دو ذاتاں نے نبی نے علی نوں نال لیا علی میرے بستر تے لیٹ جا علی نبی دے بستر تے لیٹ گئے صدیق دے بوئے تے نبی آئے ابو بکر تو میرے نال آ جا ابو بکر نبی دے نال ٹر پئے ہن میں کیویں رنگ بیان کراں اکے اکے نبی جاندے نے پئے پیچھے پیچھے جناب ابو بکر جاندے نے پئے اچھی بولو سبحان اللہ میں جملے پڑھنا چاہنا جے تسی مینوں داد دیو اچھی بولو سبحان اللہ اگے اگے میرے نبی جاندے نے میں پیچھے پیچھے ابو بکر جاندے نے میں علماء کرام اگے اگے مخبر صادق جاندے نے میں پیچھے پیچھے جناب صدیق جاندے نے میں اگے اگے نبیوں دے امام جاندے نے پیچھے مولا علی دے امام جاندے نے بے دوویں پیر مرید چل دے نے بے دوویں ٹر دے جاندے نے یک دم ابو بکر نبی دے اگے آگے نبی پیچھے ٹر دے نے بے اور ابو بکر اگے چل دے نے بے چند لمحے گزرے ابو بکر سجے ٹرن لگ بے چند لمحے گزرے ابو بکر کھتے ٹرن لگ بے کدی اگے ٹر دے نے کدی پیچھے ٹر دے نے کدی تائیں کدی بائیں میرے آقا نے فرمایا صدیق اے کیوں تائیں بائیں اگے پیچھے کیوں چلنے عرض کی دی سونیا مینوں خطرہ اے سونیا مینوں ڈر لگدا اے کوئی دشمن تھانوں انگو نہ مل پوے کدھر تیر اگو نہ آ جائے جدو میرے ذہن وچ اگو دا ڈر آندا اے میں اگے چلن لگ پینا وا دل کردا تیر وچے تے میرا سینہ اویں میرا نبی بج جائے جدو خوف آندا اے کدھر دشمن سجیوں حملہ نہ کرے میں سچے چلن لگ پینا وا جدو خوف آندا اے کدھر دشمن کھپیوں حملہ نہ کرے میں کھپے چلن لگ پینا وا اسی طرح میں پیچھے چلن لگ پینا وا ہن دوویں چلدے جاندے نے دوویں ٹردے جاندے نے ٹردیاں ٹردیاں پہاڑ دی چڑھائی شروع آ گئی جڑے تسی مکے گئے ہو اللہ تو پھر لے کے جائے جڑے نہیں گئے اللہ تو سو باری لے کے جائے
اور جڑے گئے ہو وہ بھی منظر لیاؤ اکھا دے سامنے تے جڑے نہیں گئے تسی بھی ایک تصور بنو حضور دا گھر مبارک ابو بکر صدیق نو صدیق دے گھروں لے کے غار دی طرف غار سور وال جدو پہاڑ دی چڑھائی شروع ہو گئی یکدم ابو بکر نیچے بیٹھ گئے میرے نبی نے مڑ کے ویکھیا میرے آقا نے فرمایا ابو بکر ٹرتا کیوں نہیں تھلے کیوں بہ گئے عرض کرتے نے سونے مجبورا سونے میں مجبورا میرے تو ٹریا نہیں جانا میرے آقا نے فرمایا ابو بکر کیوں نہیں ٹریا جانا دشمنوں کا لشکر ساڈے پیچھے تیر تلوار بھی دنگے نے نیزے برچیاں تے بھالے بھی موجود نے انہاں دے کول چھریاں دے چاقو بھی نے تو آنا میرے تو ٹریا نہیں جانتا عرض کردے نے سونیا کیویں ٹرا زمین پتھریلی ہے تواڈے قدم نازک نے سونیا زمین پتھریلی ہے تواڈے قدم بڑے لطیف نے تواڈے قدم بڑے ملائم زمین پتھریلی ہے کی مطلب عرض کردے نے سونیا عرشاں دا راہی ہے پر صدیق دے دل دا ماہی ہے سونیا پیدل ٹر ٹر کے پیدل چل چل کے تواڈے قدماں وچ چھالے بن گئے نے تواڈے قدماں وچ زخم بن گئے نے تواڈے قدماں وچ ورم آ گئے نے علماء کرام محبت دی اخیر ہو گئی عشق نو عروج نصیب ہو گئی میرے آقا نے فرمایا چلدا کیوں نہیں عرض کردے نے سونیا زمین پتھریلی تواڈے قدم نازک نے میرے تو ٹریا نہیں جاندا محبت دی اخیر آ گئی زخم نبی دے پیراں نوں بنے نے ٹریا صدیق تو نہیں جاندا چھالے نبی دے پیراں نوں بنے نے چلیا صدیق تو نہیں جاندا ورم نبی دے پیراں نوں آئے نے ٹریا صدیق تو نہیں جاندا میرے نبی نے فرمایا ابو بکر کیویں چلیا جائے گا تیرے تو کیویں ٹریا جائے گا اکھاں وچوں آنسو آئے ہاتھ بن کے عرض کردے نے سونیا صدیق نے کندھے غازر نے پینا تواڈا کمے توڑ لے جانا صدیق دا کمے سونیا پینا تواڈا کمے توڑ لے جانا اچھی بولو توڑ لے جانا صدیق دا کمے سونیا پینا تواڈا کمے سونیا صدیق دے کندھے حاضر نے سبحان اللہ اور اچھی صدیق دے کندھے خاطر نے پینا تواڈا کمے توڑ جانا صدیق دا کمے میرے نبی نے فرمایا ابو بکر جی میں تو آکھے جملہ پیش کرنا چاہنا جے توجہ ہوئے تھے جنہ دی توجہ ہے بولو سبحان اللہ اور اچھی بولو سبحان اللہ میرے کو بڑے طریقے نے پر میں نہ صدا تا حیا کریے تے تقریر کریے اچھی بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا ابو بکر جیویں تو آکھے پھر دوبارہ دہران لگا صدیق تیرے تو کیویں ٹریا جائے گا سونیا میرے کندھیاں تے بو بہنا تواڈا کام توڑ لے جانا میرا کام بہت ہی لمبی نا یار بس دے دینا پریشر میں راضی ہوں تواڈے تے بہنا تواڈا کام توڑ لے جانا میرا کام میرے نبی نے فرمایا ابو بکر جیویں تو آکھے ابو بکر جیویں تو آکھے ابو بکر جیویں تیری مرضی اجے بھی چس نہیں آئی میں جملہ تبدیل کر لینا ابو بکر جیویں تیری رضا اوویں مصطفیٰ دی رضا اے اجے بھی مزہ نہیں آیا میں ساری منڈ کر دینا وا ابو بکر جیویں تیری رضا اے اوویں مصطفیٰ دی رضا اے او جیویں
مصطفیٰ دی رضا اے اوے عرش والے خدا دی رضا اے ابو بکر جی میں تو اک میں تیرے کدیاں تے بیٹھ جانا وا ہن میرے نبی ابو بکر دے کدیاں تے بیٹھ گئے میرے نبی ابو بکر دے کدیاں تے سوار ہو گئے میرے ال ویکھنا ذرا میرے ال ویکھیا جے کیویں سوار ہوئے جدوں ایک بندہ چکے دوجے نوں ایک بندہ کندیاں تے بوے ایک چکے ماحول کی ہوندا ہے اے چکن والا ہے دوسرا موڈیاں دے اوتے بیٹھن والا ہے اے جڑا موڈیاں دے اوتے بیندا ہے پیا او دا ایک قدم چکن والے دے سینے دے سجے پاسے ہوندا ہے تے دوسرا قدم چکن والے دے سینے دے کھپے پاسے ہوندا ہے ہن آؤ میں رنگ بیان پیا کرنا سنو میرے نبی نے جدوں صدیق دے کندھیاں دے اوتے سواری کیتی ہن نبی دے قدم صدیق دے سینے دے اوتے آئے انج کر کے نبی دے قدم صدیق دے سینے تے آئے ہن صدیق نے انج کر کے میرے نبی دے قدم پھڑ کے میرے نبی دے قدم پھڑ کے آدے آن گے تیری میرا جی کے تو لاغا قلم تک قدم تک پہنچا میری میرا جی کے میں میری میرا جی کے میں میری میرا جی کے میں تیرے قدم تک پہنچا جناب صدیق اکبر نے میرے نبی دے پیر پھڑے کیونکہ جڑا چکن والا ہوندا ہے او بیٹھن والے دے انج کر کے پیر پھڑ دے تے جڑا موڈیاں دے اوتے بیٹھا ہوندا ہے او چکن والے دی انج کر کے دستار پھڑ دے اے دا مطلب اے نکلیا صدیق نے نبی دے قدم پھڑے نبی نے صدیق دی دستار پھڑی ٹھیٹھ پنجابی وچ بیان کرنا چاہنا وا دستار آندے نے پگڑی نا دستار آندے نے امامے نا دستار آندے نے پگ نا تے پگ آندے نے عزت نا ہن اس گل دا مفہوم پیش کرنا چاہواں گا جدوں صدیق نے نبی نو کدیاں تے چکیا نبی دے قدم صدیق دے سینے دے آئے صدیق دے ہتھاں دے اندر نبی دے قدم نے نبی دے قدم صدیق دی اتھاں دے اندر صدیق دی عزت نبی دے اتھاں دے اندر میرے نبی نے صدیق دی عزت پڑی اس واسطے میرے نبی دے نال وعدہ ہو گیا صدیق اج وفا دی تو اخیر کر چھٹی ہے مودت دی تو انتہا کر چھٹی ہے عشق دی اخیر کر چھٹی ہے صدیق تیرا مقام ہے میں تینوں عزت بیا دینا وا قیامت تک جینے لوکی محمد نو سلام کرن گے پہلا تیرے نبی نو سلام کرن گے بعد وچ صدیق تینوں سلام کرن گے یا رسول اللہ
حضرت گرامی قدر میں دو ہستیاں دا تذکرہ کر چکیا ایک اس ہستی دی میں گل کیتی جس نوں نبی نے چکیا ایک اس ہستی دی گل کیتی جس نے نبی نوں چکیا ہن میں گلدستہ پیش کراں جے سبحان اللہ کھوتے جے ایڈے ترلے کروانے نے تے پھر میرا خیال ہے خطابت چھڑ دینی چاہیے اپنے آپ بولو سبحان اللہ علماء بھی بولو جو جان دو سبحان اللہ کو تھوڑا جہ مسکراؤ ہسو کو تھوڑا جہ مہربانی تامن کرو کچھ بولو سبحان اللہ سجے کھبے وے کے بولو سبحان اللہ یا اللہ جڑے اجے تک نہیں بولتے انہوں نے مدینے دی زیارت عطا فرما میں بڑی وڈی دعا کرن لگا جڑے تسی بولتے ہو مینوں بڑے پیارے لگدے ہو جڑے نہیں بولتے وہ بھی پیارے ہے ہو مگر تھوڑے پیارے ہو تواڈے واسطے سنگل دعا تے جڑے بندے بولتے نے انہاں واسطے ڈبل دعا یا اللہ جڑے نہیں بولتے انہاں نوں صرف مدینے دے بیڑے دی زیارت عطا فرما جڑے کچ کچ کے بولتے نے پے انہاں نوں مدینے دے بیڑے دی بھی زیارت عطا فرما مدینے والے محمد سونے چہرے دی بھی زیارت عطا فرما ہن گج کے بولو سبحان اللہ انج بولو کھڑک کے بولو سبحان اللہ دو ہستیاں دی میں گل کیتی ایک او ہستی دا تذکرہ کیتا جس نور نبی نے چکیا اے نکیاں گلاں نہیں جڑا تسی چپ کر گئے ہو نبی نے جس نو چکیا او دا نام حسین ہے تے جس نو جس نے نبی نو چکیا او دا نام صدیق ہے اور دو آدم حسین گلدستہ پیش کرنا چاہنا سبحان اللہ اچھی میں پہلے دس چکیا کئی ایسے لوگ نے جڑے آل دا بڑا تذکرہ کر دینے مگر صحابہ نو بھول جان دینے کئی ایسے نے جڑے صحابہ دا نام بڑا لکھ دینے مگر آل نو مخاسمت رکھ دینے عداوت رکھ دینے سن اسی سننی ہاں آل نو بھی پیار کرنے ہیں نبی دے صحابہ نو بھی پیار کرنے ہیں اور اے دو گروہ دا تسی حساب کرنا ایک گروہ آتا ہے جی او دی بڑی شان ہے جس نوں نبی چکے ایک آتا ہے جی او دی بڑی شان ہے جیڑا نبی نوں چکے تے ساڈا سنیا دا مسلک کی ہے ساڈا سنیا دا مسلک اے وے سنیا دا مذہب اے وے سنیا دا عقیدہ اے وے میں پوری سنیت دا ترجمان بن کے علماء دے قدماں نوں چم کے صدا دی دعا دی برکت دے نال بابا کے دہلے اپنا عقیدہ بیان کرنے لگا ساڈا عقیدہ ہے میرے نبی دا اے کرم ہے میرے نبی دی اے عطا ہے اے میرے نبی دا فیض ہے میرا نبی جنوں چاہے عطا کرے میرا نبی جنو چاہے جتھے چاہے جنے چاہے جدو چاہے جملے نو سمجھا میں دوبارہ ریپیٹ کرنا اے میرے نبی دا کرم ہے میرے نبی دی عطا ہے میرے نبی دا فیض ہے میرے نبی دا نور ہے میرے نبی دی بخشش ہے میرے نبی دی عنایت ہے نظر رحمت ہے میرا نبی جنو چاہے جتھے چاہے جدو چاہے جیویں چاہے شان عطا کرے عزت عطا کرے مقام عطا کرے او میرا نبی چاہے حسین نو اپنے کندیاں دے اوپر بٹھا کے شان عطا کرے میرا نبی چاہے صدیق نو او دے کندیاں تے بیٹھ کے شان عطا کرے بولو پچھلے بسم اللہ اے میرے نبی دا کرم ہے نبی جنوں چاہے عطا کرے نہیں جی میں ٹیپ بنایا اچھی بول میرے نہ ڈھل کے اس نہج تے پہنچو گے تے مزہ آئے گا محبت ایک طرف سے ہو تو سزا دیتی ہے محبت دونوں طرف سے ہو تو مزہ دیتی ہے اچھی بول سبحان اللہ اے میرے نبی دا فیض ہے میرے نبی دا کرم ہے نبی جی نو چاہیے عطا کرے جیویں چاہیے عطا کرے جتھے چاہیے عطا کرے نبی چاہے حسین نو کندھیاں تے بٹھا کے شان دے وے نبی چاہے صدیق نو اوندے کندھیاں تے بہ کے شان دے وے ایک جملہ ہڑی بولا اے ساڈے نال کا بھرا نے نا جن نے نال کا بھرا نے اے بڑے شعر پڑھ دے نے میں بھی پڑھ لینا کدی کدی جسے چاہا در پہ جسے چاہا در پہ اچھا جیڑا ایک باری مدینے ہو آؤں گے نا او دا پورا سان زمین اتے پیر ہی نہیں لگتا وہ آندا میرے ورگا کیڑا مدینے والے نے مینوں اپنے در تے بلایا ہے
جی ہے نا یہ نبی پاک دا کرم ہے کہ نہیں لیکن اگلی گل جڑی میں پیش کرنا چاہنا او وزنی اے دے نال مزید ہے سن جسے چاہا در پہ میری ہاں چ ہاں ملاندے جاؤ تے بڑا چس بنے جسے چاہا در پہ کیمرے والے بھائی توجہ میرے والے جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا یہ بڑے نصیب کی بات ہے یہ بڑے کرم کے فیصلے اے دے نات خان برا پڑھ دے نا اپنے رنگ وچ ہن میں پڑھن لگا خطاب دے رنگ وچ جسے چاہا در پہ بلا لیا میں دو واقعات اکو جملے میں سمیٹ کے تیری گودی وچ رکھن لگا جملے نو جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا سینے پہ لٹا لیا جسے چاہا مزار میں سلا لیا میرے نبی چاہے حسین نو اپنے سینے نو تے لٹا کے شان عطا کرے میرا نبی چاہے صدیق تے فاروق نو مزار وچ سلا کے شان عطا کرے ہے کرم میرے نبی دا کہ نہیں اچھا ہن جملہ بولنے لگا علماء واسطے امتی دا تک نہیں بندا نبی نال باس کرنا کہ نبی نال کرنا چاہیے سی کہ نہیں سی کرنا چاہیے نبی دا امتی دا تک نہیں بندا کار رسالت وچ بے جا مداخلت کرنا اے امتی دا تک نہیں بندا امتی دا تک اے ہی بندا ہے جدوں ویکھے نا کہ نبی نے اپنے لاڈلے شہزادے نو سینے تے سلایا ہے تے آنکھے سبحان اللہ تے جے ویکھے نبی نے شیخین نو اپنے نال مزار وچ سلایا ہے تے تاں ہی خوش ہو کے بولے سبحان اللہ امتی دا حق بنتا ہے نبی نے ہر کم تے کہنا سبحان اللہ چونکہ چنانچہ گویا کے لیکن تو امتی کیڑی گل ہے اگلی ہن گل پیش کراں میں پہلے دسے میں فساد واسطے کدی تقریر نہیں کیتی کدی ہمیشہ اتحاد واسطے تقریر کیتی اور بڑے اکدے حال ملتے ہیں میں اس گفتگو دے دوران سنو ایک گل دے رزلٹ ملتے ہیں میں خود حاصل کرو جتھے دعا کر دے نا پنج ویلے نماز پڑھ کے یا اللہ سبز گنبد دی زیارت عطا فرما کر دیو نا اوتھے کدی اے وی دعا کر لیا کرو یا اللہ سانو حسین دے روزے دی وی زیارت عطا فرما سمجھائی گل دی مدینے مرن دی دعا کر دیو یا اللہ مدینے موت عطا فرما اے وی دعا کر دیا کرو یا اللہ جے مدینے دی نہیں تے کربلا دے وچ حسین دے قدماں وچ جگہ عطا فرما جی تشیع بھائی نے نا ساڈے شیعہ پڑا انہاں دی کتاباں وچ اے عقیدہ وی ہے اور اے دعا وی کروان دے نے ایک دوجے کول میرے کول وی کئی آئے نے دعا کرو جی میں کہ کی اخے جدو میں مراں حسین پاک دے روزے دے باہر چالی گز تھاواں دے وچ چالی چالی گز جڑی آلے دوالے تھاں ہے نا اس تھاں دے وچوں چار پانچ فٹ تھاں لب جائے میں کہ پھر اخے پھر میں پکا جنتی ہوں مزار تو باہر مزار نہیں مزار تو باہر چاری چاری کا ستھان چار چھرے عقیدہ ہے وہ جڑا اینڈ دی تے دفن ہوئے وہ بھی جنتی جڑا مزار دی دیوار دے نال دفن ہوئے وہ بھی جنتی میں کہ تو عقیدی لئی پھر میں عقیدہ سنیا دا ہے اگر تو اڈا کی عقیدہ ہے میں کہ سنیا دا عقیدہ اے نہیں کہ بندہ وہ تے دفن ہوئے تے تاں جنتی ہے وہ تے دفن ہونا عظمت علی گلے وہ تے دفن ہونا شان علی گلے وہ عزت والی گل ضرور ہے مگر صرف جنتی ہون واسطے اتنے دفن ہونا یہ کوئی کمال نہیں جنتی تے تو ایتھے بھی ہو سکنا ہے بس ایک عقیدہ رکھیا کر اگے جی کی عقیدہ میں کہ جڑا سنیاں دا عقیدہ ہے ہن میں اتنی عظیم خانقاہ دے تے عقیدہ بیان کر لوا اگے جی کی سنیاں دا عقیدہ میں کہ بس چلدیاں پھردیاں اٹھدیاں بیندیاں سونیاں جاگدیاں اس عقیدے دا کار بدی ہو جا ایمان نو جانو اس عقیدے دے تے ایمان رکھ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی
روچی والا یہ دل بھی یہ دل بھی حسینی ہے یہ دل بھی اونچی بولو یہ دل بھی اینا لنگر پیڑیا جی ان ہضم کرو یہ دل بھی اور اونچی بولو یہ دل بھی این جی میرے نال مل کے پڑھو یہ دل بھی حسینی ہے یہ چابی حسینی شکر کے اپنا تو امام حسینی ہے الحمد کے اپنا تو امام حسینی مساجد میں شبیر کے صدقے سے رونق گئے مساجد میں شبیر کے صدقے سے منبر بھی یہ منبر بھی حسینی ہے آزادی حسینی ہے ست شکر کے اپنا تو امامی حسینی حسینی الحمد کے اپنا تو امامی میں کیسی رفیع کی دارت تو آنا او دے دفن ہمیں دے تا پکا جلدی نہیں نہیں مرے تو زیرا گجرات دی اندر مرے تو زیرا میر پر دی اندر شال کوٹ دی اندر پوری دنیا دے کسے خیصے بچوی مر کے دفن آ جائے بس حسینی مزاج رکھیا کر حسین ال پیار کریا کر تو مر کے جتھے بھی دفن آ جائے گا تیری قبر نو اللہ جنت وا جنت را باغ بنا دے وے گا تیری قبر جنت بن جائے گی بس حسین نال پیار کر اچھا مسئلہ اگلا جڑا پیش کرنا چاہنا او اے وے میرا ویکھنا مزار مزار تو باہر 40 گز تھا اے جویں برآمدے نے نا باہر مزار تھا انجی 40 گز دا برآمدہ کہہ لو چار چفرے جڑی 40 گز زمین ہے نا اخر جی جڑا اوتھے دفن ہوے او کی ہے جی بولو جنتی میں کہ اچھا میں کہ کیوں جنتی ہے تو ادھر جن بھائی میں کہ کیوں جنتی ہے کیوں جنتی ہے چونکہ نبی دا نواسا آرام پیا کر دے جواب ملیا چونکہ نبی دا دوتوا آرام پیا کر دے اوتھے نبی دا شہزادہ لیٹے اے نبی دے شہزادے دے وجود بھی برکے دے نبی دے نواسے دی سواری نبی دے نواسے دے جسم دی برکے دے کہ چاہیاں گزاں دے اندر جڑا دفن ہو جائے او پکا جنتی ہے میں کہ کہانی ونڈ نہ کر ایک اکھ نہ کھول ذرا دوجی بھی اکھ کھول کے لے جتھے نبی دا نواسا آرام کرے او دا مزار نہیں مزار تو پار چاڑیاں گزاں
وچ جڑا دفن ہو جائے اونوں تے پکا جنتی مننا اے تے جڑے نانے محمد دے نال مزار تو پار نہیں مزار دے وچ نبی نو چپا پا کے آرام کر دے نے ابو بکر تے عمر دا کی مقام دے گا سج گنبد دے اندر چپچتی سیتھا او کملی والے تے یارا تے کمیا گئی سبز گنبد دے اندر چپچتی سیتھا او کملی والے تے یارا میں آ گئی شان صدیق پار کے تاکی دساں کیتا اللہ نے اونا تیوجا نشان سبز گنبد کے اندر چپچ دی سیتھا او کملی والے تے یارا تے کمی آ گئی جڑے نواسے تے مزار تو باہر چالیاں گدائیں دفن ہون او تے پکے جنتی نے تے جڑے محمد دے مزار تے وچ لیٹے نے چراغے گولڈا پیر نصیر الدین فرماؤندے نے نام آنے سے ابو بکر و عمر کا لب پر نام آنے سے ابو بکر و عمر کا لب پر تو بگڑتا ہے کیوں وہ پہلو میں سلائے ہوئے ہیں مل گئے پڑھ لو تو بگڑتا ہے کیوں تو بگڑتا ہے کیوں وہ پہلو میں جے علماء کرام توجہ کریں تے میں تھوڑا جا جملے نو تبدیل کر کے تواڈے ایمان نو مزید جلا بخشن دی کوشش کرا مل کے بڑا تو بگڑتا ہے کیا وہ پہلو میں نام آنے سے تو بکرا عمر کا سینے سے لگائے ہوئے ہیں تو بگڑتا ہے کیا تو بگڑتا ہے کیا وہ پہلو میں سلائے ہوئے ہیں ساڈا سنیا دا کیتا ہے جتھے نبی دا دوترا آرام کرے نبی دے دوتے دے قریب جڑے بندے دفن ہو جان او بھی چنتی نے تے جڑے دوترے دے نانے محمد دے مزار دے وچ سُتے نے او صرف چنتی نہیں بلکہ سارے چنتیاں دے امام نے حضرات گرامی قدر میں دو ہستیاں دی گل کیتی ایک نون نبی نے چکیا ایک نے نبی نون چکیا جس نون نبی چکے وہ بھی بڑی شان والا جڑا نبی نو چکے وہ صدیق بھی بڑی شان والا اگر وقت ہوندا تے میں دسدا جنوں نبی نے چکے اس حسین واسطے بھی نماز لمبی ہوئی اگلا میں جملہ پڑھنے نہیں جنہ چر سبحان اللہ تسا اچھی اکھی نہ بتیرا چہر آرام کر لیا جی ہوں بولو سبحان اللہ جلدی بری ودی نو کوئی ڈر نہیں اچھی بولو سبحان اللہ بھائی جی نو نبی کندھیاں تے چکے اس حسین واسطے بھی نماز لمبی ہوئی نہ درجنوں سے اپر روایت کر دے اثر دی نماز چوتھی رکعت دوسرا سجدہ
نبی نے سر سجدے وچ رکھے مصلی امامت تے حضور فضا نے ایک چھوٹا جا بچہ دوڑ دے ہوئے آیا حضور دی پشت تے سوار ہو گیا حکم رب آیا محبوب سجدے کو لمبا کر دو سجدے کو لمبا کر دو کیوں کیوں آپ کی پشت پہ ہمارا حسین بیٹھا ہے میں یہ جملہ ہوں میں بند نہیں کرنی بند پھر کسی وجہ سے مگر میں جملہ پیش کر کے اجازت چاہنے لگا اچھی بول سبحان اللہ حضرات گرامی قدر جس نوں نبی گندیاں دے چکے اس حسین واسطے بھی نماز لمبی ہوئی نماز لمبی کر کے شان عطا کیتی گئی اگلا جملہ آخری سن جس صدیق نے نبی رو کندھیاں تے چکیا اس صدیق دے واسطے بھی نماز لمبی ہوئی اور نبی نے نماز لمبی کر کے صدیق نے بھی شان عطا فرمائی انشاءاللہ پھر سے ملاقاتیں ادھوری رہ گئی ملاقاتیں ادھوری رہ گئی بہت سی باتیں ضروری رہ گئی فما علیہ الا البلاغ المبین السلام علیکم ورحمۃ اللہ حسین اسد صاحب جو کہ اپنے خطاب سے ہمارے دلوں کو منور کر رہے تھے